السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ہوندے بندے دے لکھانے ساک یارو، نہیں ساک کوئی ماں پیو دے ساک ورگا۔ بہت باویں زمانے دا ولی ہوئے، نہیں نیک ماں پیو دے پیراں دی خاک ورگا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ جنوں درود پاک پڑھن نال سکون ملدا ہے، وہ روز پڑھیا کرو، پیار نال پڑھیا کرو، اور جن کو نیکیاں پائی زیادہ نہیں وہ پویں نہ بھی پڑھے، باقی درود پاک ضرور پڑھو، سارے پڑھو۔ درود پاک کا شان ہی بڑی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتاں نازل فرمائی۔ سب تو پہلی بات یہ ایڈا شاندار مسجد کا ساؤنڈ ہے، یہ نہیں کافی سی۔ ایویں تسی ساؤنڈ لیاندے ہو، خرچہ کرتے ہو، جدوں ساتھی نہیں اچھا سمجھتے ہوں یہ ساؤنڈ دی جتنے آواز آ رہی ہے نا ساڈے واسطے بولنا مشکل ہوتا ہے۔ چلو بہرحال اللہ بڑا پیار محبت قبول فرمائے۔ اور کوئی بندہ کوئی امید لے کہ کسے بلائے نا، ان کا دل نہ دکھایا کرو۔ سونے
السلام کا ایک صحابی نا سرکار دے یاد تو کسی نے پوچھا کہ میں سونے نبی دی حدیث سنی جانا، نبی بعد کو حدیث ہے تے دس۔ اللہ بدلا بندہ سے وہ پوچھا گیا سی نا، انہیں آخیا اچھا میں دسنا بہ جا۔ وہ بھی اپنا کام زمیندار کرتا پیا سی اور ایک کتا بھی ان کا کھانا آ رہا سی، روٹی آ رہی سی، ان کے نال کتا بھی آ رہا سی۔ اس اللہ والے نے آخیا بھائی نبی پاک کی حدیث سناواں کہ پریکٹیکل طور پہ وکھاواں دساں، پریکٹیکل کر کے عمل کر کے انہیں کہ عمل کر کے وکھا۔ انہیں روٹی چکی تے کتے نوں پا دیتا، انہیں کہ آ پریکٹیکل طور پہ میں تینوں وکھا دیتے ہیں۔ نبی علیہ السلام نے آکھے کوئی بندہ کسی کو کوئی امید لے کے آئے نا، اچھی امید کہ ان کا دل نہ توڑیا کرو۔ اور نبی علیہ السلام کی گل آ جائے اوتھے نیوی پانی چاہیے۔ دعا فرمو اللہ سانو سرکار دی سچی محبت نصیب فرما دے۔ تسی جنے آئے اللہ دے گھر چ علماء بھی نے، سامعین بھی نے، جنہ کا پروگرام کرایا ہے بھائی مدثر صاحب اور انہوں نے بھائی مصطفیٰ، بھائی غلام مرتضیٰ، بھائی شوکت، بھائی لیاقت صاحب، انہوں نے والدین محترم فوت ہوئے نے، دعا فرماؤ اللہ انہوں نے ابو جی کی قبر ٹھنڈی فرما اور اللہ کریم انہوں نے آدھے آخیا دعا واسطے اللہ پاک انہوں اپنی امی کے نال بیعت العمرہ بھی نصیب فرما۔ شیخ مولانا قاری عبدالقادر مکی صاحب تشریف فرما لیں اور محترم جناب حاجی محمد شفیع نجم صاحب حافظہ اللہ تعالی، دیگر دوست احباب جنہیں علماء اس مجمع سے بیٹھے ہوئے نے، مینوں نہیں نام کا پتا لیکن اللہ کو بڑے ناموں کا پتا نہیں، اس اللہ کو بڑے گھر کا بھی پتا ہے، ناموں کا بھی پتا ہے۔ اور جو میں دسنا چاہنا میرے ذمہ جو مضمون لگایا گیا ہے وہ ہے ماں باپ کی عظمت۔ دعا فرمو اللہ ماں باپ کا فرما بردار بنائے۔ جوانی کے اندر سارے پاپا پاپا کرتے ہیں، مزہ دیا کہ بڑھاپے کے بندہ ماں پہ سنبھالے، جوانی کے بندہ آپ ہی بندہ آپ کا ہاتھ پیر مار لینا ہے، محنت مزدوری کر لینا ہے۔ مزہ دیا کہ بندہ بڑھاپے سے بھی آدھی امی ابو کی خدمت کرے۔ دعا فرماؤ اللہ جنہ دے امی ابو زندہ نے اللہ تندرستی والی زندگی عطا فرمائے۔ اللہ پاک نے اپنی مقدس کلام جی اپنی عبادت تو بعد اللہ پاک نے اپنے محبوب دی اطاعت تو بعد جڑا پہلا اللہ نے حق رکھے ہیں، پہلا حق اللہ نے اپنے رسول دی اطاعت تو بعد اللہ نے ماں باپ کا رکھے ہے۔ بولو کتنا رکھے ہیں؟ ماں باپ کا۔ اور یہ ماں باپ ایسی عظیم نعمت نہیں اللہ جانتا ہے، جنہ کو نعمت کھوس گئی نا انہوں کو پوچھو، جنہ کو نعمت نہیں اللہ جنہ دے امی ابو کو دے اللہ معاف فرما۔ قرآن دے وقضا ربک الا تعبدوا الا ایہ، تانوں تہاڈا سونا اللہ حکم دے رہے ہیں میرے اللہ دی بندگی کرنی ہے، میری بندگی تو بعد اطاعت میرے پاک محمد دی کرنی ہے صلی اللہ علیہ وسلم۔ اس تو بعد سب تو زیادہ جے کسے دا حق تے ماں باپ دا حق اللہ دے پاک پیغمبر جناب محمد دو دے پاک دی آواز آ جا جناب
بندیاں دی دعا سونے اللہ نے قبول فرما لئی. تین دعا سونے اللہ پاک نے قبول فرما لیا نے. بعض علماء کو تو سونے آئے نا اللہ پاک تین دعا نہیں موڑ دے. تین دعا اللہ موڑتے نہیں بلکہ تین دعا سونے اللہ پاک نے ایڈوانسی قبول فرما لیا نے. سونے کیڑیاں کیڑیاں تین دعا جڑیاں اللہ پاک نے ایڈوانسی قبول فرما لیا نے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے پہلی دعا اللہ پاک نے باپ دی دعا قبول فرما لئی. اگر کسی کا باپ نہ اپنی اولاد دے حاجے اللہ دے سامنے ہاتھ اٹھا دینا اور اللہ دے سامنے ہاتھ چکیا کرو رو رو کے دعا منگیا کرو. دعا گوڑن اختیار نہیں ہو جدو اللہ پاک تو بھی دے اور ہی دعا منگیا کر. اے دعا دی بدولت 5000 دا لشکر بدر دے میدان چ آیا. اے دعا دی پاور نہیں بدر دے میدان اندر کھجوراں والے پاک دی طرفوں 5000 دا لشکر بھی آیا ہے. نال اللہ پاک نے اپنے جبریل نو آکھیا جبریل تسی چلو نا انی معکم میں بھی تواڈے نال ہاں. یعنی میں بھی تواڈے نال بدر دے میدان چ میں بھی نال ہاں. اے دعا دی انی برکت ہے. دعا کریا کرو جنیاں ہو سکن اللہ کو دعا کریا کرو. اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے جیندہ باپ باپ ہاتھ چک لینا اپنے بیٹے دے بارے دے اپنی بیٹی دے بارے دے. اللہ سونے اپنے بیٹے بیٹی دا نام لے کے ایک اور روایت اندر لکھے ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا فرمان ہے جیندہ باپ دن دن اپنی اولاد دا نام لے کے جیندہ باپ اپنے پتر دا دن دن نام لے کے اپنے بیٹے دی جڑی دعا کرے گا اللہ دعا فوری اللہ نے دعا نصیب قبول فرما لئی. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اللہ پاک پہلا انعام دیندا ہے ماں باپ دے فرما بردار نو. اوے ماں بڈھی ہو جائے نا باپا بڈھا ہو جائے نا اپنے بڈھی امی دے پیر دبا کے سویا کر اپنے باپ دے پیر دبا کے سویا کر. حدیث پاک اندر لکھیا ہے نا جڑا میرا امتی آپ فرماندے نے جندے کیوں دی ماں راضی اور دا باپ راضی ہے نا اللہ پاک کبھی ہم دنیا دے اللہ فاقہ نہیں آن دیں گے. اللہ کبھی ان دے کاروبار اندر اللہ کاٹے نہیں پہن دیں گے. اللہ پاک کبھی بھی انہوں پریشانیاں نہیں آن دیں گے نا. مدینہ شہر ہے نا اللہ سونے جنہیں آنے مدینہ وقا دے جنہیں جنہیں جانا تمہیں ہوئی جی آمین کو بڑا کو ضرور کیونکہ آمین کہو گے اللہ دی قسم ہو سکتا ہے اللہ کسے دی آمین قبول فرما لے. جے تواڈے وچ نا جے کوئی ماں باپ دا فرما بردار بیٹھا ہے نا او ضرور آمین آکھے او ضرور آمین آکھے. اللہ ماں دے فرما بردار دیاں میرا سونا اللہ دعائیں نہیں موڑ دے. حدیث پاک اندر لکھیا ہے نا تسی اکھنا دلیل دینا اللہ ماں باپ دے فرما بردار دیاں دعائیں کنے من دے. میرے سونے نبی نا اپنے یہاں چ بیٹھے آپ سرکار اپنے
اپنے یار دے بیٹھے ہم آپ فرمان لگے میرے صحابیوں سن لو اے تواڈے وچوں نا کسے دی ملاقات ہو جائے نا ایک ویس کرنی نا دا بندہ اوے کولوں دعا کرا لینا اللہ دیاں دعا نہیں موڑن گے صحابیاں دا سونیا اویس نا دے تا بڑے بندے محبوبہ اودی پہچان کی ہوئے گی کہ آئی اویس کرنی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اور ڈھولن ہٹ دے رہنے والے گل بڑے دھیان نہ سن والے آپ فرمان لگے میرے صحابیوں سونے سونا پیارا اپنے یاران گل سنا رہے ہیں مسلم کی حدیث آپ فرمان لگے میرے صحابیوں جے ملاقات ہو جائے نا ان دے کندھے تو کپڑا ہٹا کے ویکھنا ان دے موڈیاں تو کپڑا ہٹا کے آواز کرنی دے کندے ویکھ لینا اندے کندیاں دے درمیان جے جنہاں کو دینار ہوندا ہے انہاں کو نشان دا ایک ٹھپا لگا ہوئے گا جویں پھل بیری ہوندی ہے نا ایویں نشان بنیا ہوئے گا جویں کوئی ٹھپا لگا ہوندا ہے کسے شے دا جنہاں کو پھل بیری دا اے دینار دا جنہاں کو سیر ہوندا ہے دینار دے سیر دے مطابق ہوندے جسم تے کندیاں جے پھل بیری دا نشان ہوئے گا او پہچان لینا او آواز کرنی ہوئے گا اور سونے ہو یارو او لوگوں دعا کرا لینا اللہ دیا دعا کبھی نہیں موڑے گا جناب فاروق اعظم دا زمانہ بیت اللہ جی آئے نے آکے ٹیک لگا کے بیٹھے سن 15-20 نوجوان بیت اللہ جی آئے نا اللہ سونے ساتھوں سارے بیت اللہ دا طواف نصیب فرما اللہ جنہیں آئے نے بیت اللہ دا طواف نصیب فرما دے اللہ جنہ کو پیسے نہیں نا تو سب کو لا سبا میں اللہ سونے سارے بیت اللہ جلے جا اوے کیڑا بیت اللہ جنہیں پڑے ساڑھے بابا جی سمسام رو رو کے دعا مانگتے ہیں جس ٹائم بابا جی آخری بار کہنا آخری بار بابے اور سمسام اپنا ویزا ویکھیا مک گیا ہے اور بابا جی دی اکھاں ڈول پیندیاں ہیں اور واپس آنا ہے اونج بھی ویزا مک گیا ہے ویسے بھی کمزوری آ گئی رو پہ آندے نے اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل بھی تے میتھوں منایا نہیں جانا اللہ جدوں ویندائے کر دے حج دی تیاری اگوں کھمبلا کے سدے تے ماراں اڑاری انوری جمکے مدینے دی باری والا ماں کیویں والایا نہیں جانا اور دعا مانگی آمدنے اللہ پہ میرے دے ایک احسان کر دے میرے مکے رہن دے انتظام کر دے حکومت رعایانوں فرمان کر دے اس کو نہ کٹو اس کو جایا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا میرے سونے پیارے لاڈلے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی دا سونا تے لاڈلا سے پینا بیت اللہ دے نال ٹیک لگا کے بیٹھے 15-20 بندے آئے نا انہاں کے کسے بندے کو پوچھے آمنے یار اسی حکمران نو ملنا جانے اساں سنے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اساں سنے کہ وہی بیت اللہ جائے دس والے دسے اور سامنے ٹیک لگا کے بیٹھا ہے نام نام فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یہ سارا گروہ لا کے آیا آ کے ملے سلام لے آنا آپ فرمان لگے کتوں آئے ہو کہنے لگے اسی یمن جو آئے جناب فاروق اعظم کہنے لگے او یمنیوں کوڑے علاقے جے کوئی آوے سنا دا بندہ ہوئے نا انہاں دی اکھائیں لڑیاں رہ گئیاں آئے 2.5 لاکھ مربع میل دا حکمران انہوں کی نے دسیا اویستا ماڑا جا بندہ اویستا ساڑا کمی کار اویستا رنگ بھی کال ہے وہ ہے بھی غریب بڑا جے انہوں کی نے دسیا اویس کرنی دانا انہاں دی اکھائیں لڑیاں رہ گئیاں اور ٹورن ہاڑ دینے والے پانے کسے دی اکھاں ٹڑیاں رہنیاں نہ رہن واتو عزو من تشا واتو ذلو من تشا عزتاں دے والا بھی میرا سونا اللہ سارا جگ مل جائے کسے نو ذلیل کرنا چاہے نا اللہ دی غیرتی قسم کسے دا وال نہیں ہوگا کر سکتا کیونکہ قرآن نے فیصلہ ہی کر دیتا ہے واتو عزو من تشا واتو ذلو من تشا واتو عزو من تشا واتو ذلو من تشا انہاں دی اکھاں ٹڈیاں رہ گئیاں ہائے 2.5 لاکھ مربع میل دا حکمران انہوں کنے دسے اویس کرنی دا نا انہوں کنے دسے ایک وچوں چودھری آپ چودھری بنیا وچوں سیانا بنیا چودھری بنیا آنگا جی ہاں ہے آنکھوں تے ملاقات نہ کرا دے یا اپنے نمبر ٹلن لگے آنکھوں تے میں ملاقات نہ کرا آپ فرمان لگے ہاں کرا آنگا گھر میں ہونے لگیا آپ فرمان لگے لا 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 اوے نانم انہوں نہیں لے آنا بلکہ دس ہے کتے آنگا سی مارا سمجھ کے نا او بار مکے تو بار اونٹھا تو چھاڑ ڈائے نا او تے اونٹ پیا جران دے اسی کمی سمجھ کے مارا سمجھ کے غریب سمجھ کے بار چھاڑ ڈائے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اوہ نانا تو سانی لے آنا بلکہ میں عمر آپ چل کے ان دے کول جانا سبحان اللہ تسی نہیں لے آنا میں ان دے کول جانا جو میں آپ ان دے کول جانا 2.5 لاکھ مربع میل دا حکمران او دراب ٹر پانے جس جانا ویس کرنی دے کول کہنا اویس کرنی اونٹ پیا جان دے جناب فاروق اعظم کہنے لگے مسموں کا بھائی جان دوڑا نا کی اویس کرنیاں دے اسمی اویس میرا نا اویس کرنی جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے اویس کرنی یار میں تیرے کندے ویکھنا چاہنا اویس کرنی آندے تسی کون میرے کندے ویکھن والا تو ہے کون میرے موٹے چیک کرنے والا جناب فاروق اعظم کہنے لگے اویس میرا نام تے میری ماں نے عمر رکھے ساڑھے ورکا ہوندہ تے چھیٹی ناری ادھر ہاتھ ماردا جی آگی جیب جو شہر نہ نکل دی ادھر ہاتھ مار دیندہ لیکن ضرور جیب تو کارڈ کہنا لے پھاڑی میرا تالا بھی پڑھ لے میرا کارڈ لگے گا پتا میں کون اور سارے جہان دے عزتاں والے دولتاں والے شہرتاں والے سرداریاں والے کٹھے کر لواں میں فاروق اعظم دی جتی تو قربان کر دے
جتھے فاروق اعظم کے نشان والے نی عظمت والے آکے آویس میرا نام میری ماں نے عمر رکھی ہے میں خطاب دا بیٹا میں خطاب دا بیٹا نام دے بندے نہ پچھو بول پہ کہنے لگی آویس ایسی ویسی گل نہ کر بھئی 22.5 لاکھ مربع میل دا حکمران عمری متا کوئی گل کر میں ایسی ویسی گل نہ کر بھئی اے تے 22.5 لاکھ مربع میل دا حکمران کھڑا ہے اب ایسے کرنی کمبر لگ پیا ایڈا وڈا حکمران سامنے کھڑا ہے کمبر لگ پیا ڈر لگ پیا نال چھتی نال اندر جی میرے کندھے ویکھ لو میرے کندھے ڈر لگ پیا جناب فاروق اعظم کہنے لگے ویر ڈرنا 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 میں عمر میں تے عرب دی دھرتی تے بکریاں چراندا رہیا ہوں میں عمر میں تے عرب دی دھرتی تے چھڑو بن کے لگا پھردا سا مینوں کی پتہ سی میرے اللہ نے مینوں حکمران بنا ویر ڈرنا ڈرنا بس مینوں اپنے کندھے وکھا دے آواز کرنی چھتی نال ڈردا بیچارہ اپنا موٹا ننگا کر دیندا جناب فاروق اعظم نے پیچھے ہو گئی آواز کرنی دے موڑیاں دے درمیان جے اور کی ویکھیا اور کی ویکھیا واما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اندے لباں تے رب بولدا سی اوے ڈولن ہٹھاڑ دین والے دے صحابہ نوں کتنا یقین ہے میرے محمد دی زبان اتنا یقین ہے کہ سرکار نے دسیا ضرور نشان ہوئے اور کچھ نہیں پوچھیا پہلے سبزوں پہلے سونے دی زبان جو نکلیا بول چیک کر ویکھیا تے کندھیاں دے نشان بول ڈر دا نشان بنے ویکھ کے دیکھا جے پانی آ گیا اب ایسے کرنیاں تے حضرت جی کی ویکھیا رو پہ جے کی گل آبرنا لگیا ویس کرنی اور جنی چھتی ہوندی وہ ہاتھ چک دے میرے واسطے دعا دی ہاتھ چک جنی چھتی ہوندی وہ بولو کی کر تسی نہیں دعا کریا کرو کسے کو نہیں کروایا کرو کوئی پتہ نہیں دولن ہٹھاڑ دینے والے اسی سارے ماشاءاللہ ایک بیٹھو میرا حسن نام ہے کوئی پتہ نہیں اے سمجھ میں کہ کوئی اللہ کا بیلی بیٹھا ہوں سانوں کا پتہ نہ ہوئے ہو سکتا ہے ظاہری طور پہ سانوں نیک نہ لگتا ہوئے ظاہری طور پہ اسی ہوندے تے فتوے لائی بیٹھے ہیں جنمی ابو جال ہو سکتا ہے اندر خانے سونے اللہ دا بیلی ہوئے اے کسے تے فتوہ نہ نہیں سونے پیروار شان موتی پرو دیتے وانگا برا بندہ لبن ٹوریا تے برا نہ لبا کوئی اوے وارث شاہ جدوں ادھر جاتی ماری تے میتھوں برا نہ کوئی ادھر میرے والے ویکھو ائی تیرے آتے بیٹھے مسجد تے نماز پڑھ کے ائی کر کے ہاتھ چک دے او کر کے او فلاں نے کیتا ہے فلانا ہے فلانا ہے اے تے نمبریاں نے اے انگل ادھر کرنا پہ او کے جائے آپ تین پیچھا مڑ پئیاں نے صوفی حاجی اپنے ملے وے کون کے اے تین نمبراں پیچھا مڑ پئیاں نے پیچھا کوئی دیکھ لے کون کے جائے
पिछा तू देख लै तू के जैन किसी दे बारे गल ना करया कर कोई पता नहीं उनका अंदर थाने सोया बना किन्ना कुराता होने आवाज करनी ऊपर के आदम कहने लगे आवाज करनी हाथ चुके ना हाथ उठा दे मेरे लिए दुआ कर दे आवाज करनी रो पैंदा आंदा हजरत तुसी दुआ मंगो ते गल पब दिए तुसी मैथों शान दे लिहाज नाल ज़ियादत तुसा नबी पाक दे पीछे नमाज़ां भी पढ़ियां ने मैं नहीं पढ़ सकिया तुसी सरकार दे नाल बैतुल्लाह दे तवाफ भी कीते ने मैं नहीं कर सकिया तुसी नबी अलैहि सलाम दे नाल जंगां च भी गए हजरत तुसी ओ जे जिन्ना बदर दी धरती ते पैर रखे सन अल्लाह ने आख्या सोहणिया इन्हां नूं कह के ओए मालूम आशे तुम कद अफाको लगम चले जाओ बदर के मैदान च चले जाओ अल्लाह दा मैं नाराजी हो गया आज तो बाद कोई भी नेकी ना करोगे जन्नत वाला तावी इंतजार भी करती है तुसी हजरत साथों कीन दियो तुसी दुआ मंगो आप फरमान लगे आवाज करनी यार तेनों मैं किवें जान सकना मैनू की पता है कि तेरा नाम वैस मैनू की पता है कि तू कौन है आवाज करनी यार तू वो बंदा है तेरा नाम ते असी मस्जिद ते बैठे आपने महबूब पैगंबर मोहम्मद की जुबान को सुने सल्लल्लाहु अलैहि वसल्लम आवाज करनी मैं तुहानू अगली गल भी दस देना आवाज करनी सानू साडे नबी ने तेरे बारे की आखे सानू साडे पैगंबर ने आखे आवाज करनी मां दा फरमा बरदार मां दा ताबेदार मां दा फरमा बरदार आवाज करनी क्यों दी मां राजी मां दा ताबेदार मैं अल्लाह दा नबी दसी जाना अल्लाह ने आवाज करनी दी दुआ मोड़नी ही कोई नहीं हुन अगली गल इम्तिहान नाल सुन लो आवाज करनी कामले कामले हत्थां नाल हाथ ते चुक ले अंदर दसो रब नूं की आखां दसो रब नूं की आखां दसो की मंगा दसो की मंगा साडे वर्गा दा ते पता नहीं किन्ने किन्ने दौड़ां दा सवाल करदा जनाबे फारूक आलम कहन लगे आवाज करनी कि कोई दुआ कर दे ओ अल्लाह उमर नूं माफ कर दे टोलन हट आड़ दे वाया पढ़े लिखे भी बैठे हो माशाअल्लाह ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਉੱਠ ਕੇ ਦੱਸ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਦੀ ਗਲਤੀ ਕਿਹੜੀ ਸੀ ਇਹ ਨਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦਾ ਵਲੀ ਗਿਰਾਈ ਜਾਂਦਾ ਹੈ ਜਨ ਨਬੀਆਂ ਦੀ ਸ਼ਹਾਦਤਾਂ ਪਾ ਕੇ ਵੀ ਡਰੀ ਸਾਨੂੰ ਗਰੰਟੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿ ਸਾਡੇ ਨਾਲ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਬਣਨਾ ਹੈ ਅਸੀਂ ਤਾਂ ਵੀ ਹੱਸਨੇ ਆ ਸਾਨੂੰ ਗਰੰਟੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਬਣ ਜਾਣਾ ਹੈ ਓਏ ਸੋਹਣਿਆ ਨਾ नेकियां करके चावड़ा ना करया कर नेकियां करके डरया करके मां का पता नहीं कबूल भी होइयां ने कि नहीं होइयां मां का कोई फरमा बरदार बैठा जरूर आमीन आके अल्लाह जिन्ना दे अंबिया को फौत होए अल्लाह दी मां फरमा दे मदीने दी गल सुना रहे हैं हजरत अबू हुरैरा साहब रज़ी अल्लाह तआला नो मदीने दे बाजार दे जा रहे हैं किसे बंदे ने पूछया हजरत जी एक गल दसो ना आप फरमान लगे की पूछना ही आंदा हजरत उस टाइम मैं भी कोई खड़ा सा जिस टाइम तुसी भुख नाल डिगदे पै सो तुहाडे ते गुरबत नहीं सी भुख नाल तुसी डिगदे पै सी उस टाइम मैं भी कोल सा अज वो टाइम आ गया है तुसी मदीने दे गवर्नर भी बन गए हो और सामना खजूरां दा बाग भी तुहाडा बन गया
یہ پیچھے وجہ کی راز کی حضرت ابو ہریرہ اور بولو رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نا پوچھنے والے آؤ میں اپنی امی جان کی زندگی سے فرضی حج بھی نہیں کر سکے میری امی بیمار سی نا میں امی دی تاپیا دائی تے لگا رہا امی جان دے پیری دباندا رہا اپنی امی دی خدمت کردا رہا میرے دو ماں دی زندگی تے نا میں فرضی حج نہیں کر سکیا اللہ نے امی جان دی خدمت دی وجہ کر کے گورنر بنا دیتا ہے مینوں باغ بھی عطا کر دیتا ہے دا تابعدار باپ دا تابعدار اللہ جاندا کبھی ہے زمین تے پریشان نہیں رہ سکدا ماں باپ دا فرما بردار کبھی بھوکا نہیں رہ سکدا ماں باپ دا فرما بردار کبھی اللہ دی قسم ہوندیاں روزیاں تے کمیاں نہیں آ سکدیاں کیوں جن نے دسیا اندا نام محمد صلی اللہ علیہ وسلم آتیاں بندیاں تے کئیاں نوجواناں دے ابو جان انہاں دے والد محترم کسے بندے کے پتر دا نام لین لگیاں بک بک رو پیندے نے نالے آندا ہے اللہ کرے کہ تو بندہ بے اولاد ہی چنگا ہے یہی اولاد دا فائدہ ہی کی وہ جن دے کو تنگ آ کے ان دے ابو دے اکھاں دے پانی آ گیا سمجھی کھانے خراب ہو جان گے جن دے کو تنگ آ کے نا ان دی امی جان دی اکھاں دے پانی آ گیا ایک بندے میں گل سنائی ایک بندہ مینوں رات نوں گھرے لے گیا تے جیسے ایک شہر چ گیا تے میری امی ملنا جاندی میری بڑی ماں میری امی دی بڑی عمر ہو گئی ملنا جاندی میں بھی نال چلا گیا اماں جی کہنے لگیاں بیٹا میرے پتر بھی دعا کرنا میں کہ اماں جی کی دعا آندی بیٹا ساڈی ہے شہر دے نال 25-26 کلے زمین ہے اے فلانا میرا بیٹا ایویں گھر بیڑے تے بیٹھے ہاں بولتے پہ اپنے ابو نال انہاں دا ابو جی فوت ہو گئے ہیں باپ نال بول پہ بولدا لتر پیر چولا کے اج کر کے پیو دے منہ تے ماریا سو آندا فاندی حافظ صاحب آنی میں کول کھڑی ویکھی گئیاں ایندا باپ 45-47 50 منٹ آسمان بلے ویکھی اتھروئی گرائی ہے بولیا کچھ نہیں انہیں آکھیا کچھ نہیں اساں کچھ نہیں سنے انہیں کی آکھیں میں آکھی گئی آنا معاف کر دیں انہیں میری ایک نہیں سنی آسمان والے کے رنی گئے آنی حافظ صاحب 25-26 کلے زمین شہر دنال بک گئی شہر جی دکانہ سن کروڑ دی ایک دکان سی وہی ویکی کھانے خراب ہو گیا کرائے کے مکان لا کے تکے کھاندے پھرتے ہیں تینوں پتہ نہیں اوے ماں باپ ناراض ہو جان آسمان تے رحمت ناراض ہو جاندی دورن ہٹار دے رہن والے آکھی نہ مینوں کسے نے دسیا نہیں ہو اور جان لگے درویش دس جائے دو گناہاں دی سزا اللہ مرن تو پہلا دے دیندا ہے باقی سزا اللہ جان تے اللہ دین یا نہ دین او اللہ مرضیاں والا ہے اللہ بخشن ہائے پر دو گناہاں دی سزا اللہ مرن تو پہلا دنیا تے دے کے مار دیں تو ساتھ نہ کہے دو گناہ نے اوے سن لو دھیان دے نال اوے ڈورن ہٹھار تے رہن والے سن لو انہاں جو پہلا گناہ او جا ماں باپ دا گستاخ ماں دے پیو نوں گولیاں پاندا اپنے ماں باپ نوں گھروں تک کے مار کے کٹ دے اللہ دی گھر دی قسم اللہ مرن تو پہلا ماں باپ دے گستاخ نوں ضرور ذلیل کر کے مارن گے دوسرا گناہ تکبر اے تکبر دی چادر سونے اللہ دیے ایتھے کئی مولوی سجے منہ نہیں سنبھالے جاندے اسی تے 5 ٹائم دے نمازی اسی تے مصلیاں تے بہن والے ہاں اسی تم لمبے لمبے سجدے کر رہے ہاں تکبر تے غرور دے پرے اوے سن لو دھیان نال کیتے
قبر چ نہ رہ جانا کہ میں مولویاں کاریاں میں امام کروں مکمل تراب دا آفسی جاتا ہی اٹھا کے لبیاں تراب دا آفس لبدا سی حاجی صاحب لبیاں تراب دا آفس لبیاں ہزاراں وچوں ایتھے ہونے نہ لو تواڈے جو قرآن دا حافظ انشاءاللہ تے بندے کھڑے ہو جان گے قاری عبد القادر مکی صاحب کے شاگرد خاص ہونے ماشاءاللہ کھڑے ہو جان گے تراب دا حافظ نہ لو تے لبیاں کوئی لبدا سی لبیاں مکمل تراب دا حافظ تراب پڑھن والا جو تکبر کردا گیا اللہ دا دری پکڑا گی میں سرے خدانہ زمین تے تنسا دیتے کھول کے کل سن لے مولی دی کائی نہیں سن لو نا اے پڑھنے دا تو مان کرینا پڑھنے دا تو مان کرینا کل سمجھا رہی پڑھنے دا تو مان کرینا ناکھی میں پڑھے او جبار کہار صداوے متا روڑ دے میں دودھ کڑے تکبر کروانے والا زمین تے پکڑ لیں گے اگلی گل بھی سن لو زمین دے جننے بھی گناہ ہو رہے کسے گناہ تے اینا جلدی رحمان غصہ نہیں آندا جنہ بڑھے ماں باپ یکوں بولے غصہ آندا نبی پاک دے سامنے ایک نوجوان آیا آگے اندر سونے میرے بابے نو سمجھا لگ جاؤ تو بھی نوجوان سیانے گے جی ہون بھی سیانے نے ماشاءاللہ لگ جاؤ تو بھی جوان سیانے سن آگے اندر سونے لاڈلے پیغمبر نو آندہ میرے ابو تے سمجھا لو آپ فرمان لگے ہو کونے پیو دیا شکایت نام والے آپ کونے کی مسئلہ کی گلے آگے سونے نبی جی میرا باپ کماندہ نہیں ویلا بیٹھا رہتا ہے کماندہ نہیں بڑھا ہو گئے ہیں ادھروں آندہ جو شہ ہاتھیں آندھی پھاڑ کے نکل جاندہ ہے ادھروں آندہ جڑی شہ پئی ہوندی ہے پھاڑ کے کھا جاندہ ہے اور ساڑا پروں ساڑی فکر نہیں آپ فرمان لگے جانا ذرا اندے اپنوں تے بلا کے لے آؤ صحابہ بلان کہنا اے بابا رات دیان دے اے نبی پاک دے صحابیوں سرکار نے میں واقعہ کیے کہنے لگے بابا جی تیرا پتر شکایتاں لا رہا سی تاں کر کے تینوں نبی پاک نے بلا لے بابا جی دیاں حاجی صاحب کاری عبد القادر مکی صاحب بابا جی رو پہنا اور جن دے ابو نو پتہ لگے تیرا پتر شکایتاں جا کے لاندا پہ مولوی صاحب نو دا پیو تو دے لے گا کہ روے گا باپ دے تو جا پہنا بابا رو پیا روندا میرے سونے نبی کو لے آیا آپ فرمان لگے بابا جی کتا ویکھو بابا ویندا فرمان لگے بابا جی میں نے دسو راج شرکڑے پڑھ دے آ رہے سی بابے دے در کھلو زمین نکل گئی سونے نبی پتا کا بھی و امی میرا ماں باپ قربان جائے سارا جہان وار دے ہاں میں جو چی بولے آئی نہیں کون دسیا بھی نہیں
آپ فرمان لگے بابا جی تم بات آیا ہے آسمان کو جبریل پہلو آئے نے جبریل نے دسیا جبریل نو سونے اللہ نے کر لیا جا میرے محبوب نو کہہ کے بابے کو پوچھو کی کہندا بابا جی رو پہ سونے لگی جی میں کی آخنا ہے میں دے دل دے دکھڑے سنا لگ پیا اپنے آپ میں پہلا بولے اور پترا ویکھنا حالے تے میرے ہاتھاں تے ڈنڈا پئیاں نے ہاتھاں تے چھالے بنے پے پر پترا میرے تے غربت بڑی سی نا میں پتھر ڈھو ڈھو کے تینوں پالدا رہیا اج کیڑا مولا کی شکایتاں لا دتی آندا سونے میں دوسرا جملہ اے بولے اور پتر ایک دفعہ میں چنگی طرح بچپن دی یاد تو بیمار ہو گیا سا میں تینوں موڈیاں تے چک کے پترا میں پتھراں تے ٹر ٹر کے بلا تھاں تو تیری دوائی لیاندی اج کیڑا نوں لے کے شکایتاں لائے آندا سونیا میں تیسرا بولے اور پترا چلو مینوں باپ دا درجہ نہ ہی دیاں تے گوانڈی سمجھ کے کر رکھ پتر اللہ نے تے گوانڈیاں دے بھی بڑے حق بنائے اللہ تے مسافراں دے بھی بڑے حق بنائے چلو مینوں ابو دا درجہ نہ ہی دیاں ایک ہمسایہ سمجھ کے میری گل کو رکھ لیا صحابہ کہن لگے چوتھا بابے نے جملہ بولے جن نے سرکار نوں بھی ہلا جن نے نبی پاک نوں بھی ہلا دتا آندا سونیا میں چوتھا شعر پڑھیا اوے تیرے پتر چلو مینوں ابو نہ سمجھیا اوے پتر میں بڈھا ہو گیا تے بڈھے امی ابو گھر چ مہمان ہوندے اسی تیرے گھر چ مہمان ساں اج یا کل اوے پترا جس ٹائم باپ بڈھے ہو جان تے باپ گھر چ مہمان تولن ہٹ ہٹ رہن والے کنی کو دل مہمان گھر چ رہندے ایک دن نہ دو دن تین دن چلائی جاندے اسی مہمان گھنٹہ رہ لانگے دو رہ لانگے مہمان واپس جانا ہی ہوندے بابا جی اگر پترا باپ دا درجہ نہ دیاں مہمان دا درجہ دے کے رکھ لویں میں تے تیرے گھر چ عارضی مہمان بولن دے رہن والے واقعہ کہانی ماں باپ کر کے مہمان ہوندے نہیں سمجھ آئی کہ میں سمجھا دیں اے جواناں نوں امیداں نے بڈھیاں ہونا انہوں بڈھیاں نوں کی امیداں ایتھے ہی سوچ لو بڈھیاں نوں کیڑیاں امیداں نے کدھر جانا یہ ہوئے کہ اسی ایک مہمان چھڑ جانے دنیا نوں ہر بابے کو پوچھ لو نہیں کہے گا پتر کھا ہٹا لئیے 4 دن دے مہمان ماں باپ بڈھا ہو جائے نا کر کے مہمان ہوندے نبی پاک دے ہتھوں ڈگن لگ پے میرے سونے نوں اپنے ابو امی یاد جنوں جھٹکا بچپن دے لگا میں نا انہوں پوچھ کے ویکھو جدوں دے سامنے کوئی کچھ دی گل کردا ہے نا انہوں اپنا بچپن یاد آ جا میرے نبی نوں اپنا بچپن یاد آیا ابو پہلے ہی ٹر گئے سن امی 5 سال دی عمر تے چھڈ گئی سی میرے سونے نبی نا اوہ دے میدان علی صاحب سردار میرے حمزہ گھوڑے تے بیٹھ کے اوہ دے میدان والے سردار امیر حمزہ دے گھوڑے نے چھال ماری میرے سونے بھج کے گھوڑے دی لگام نوں پھڑیا چاچو ٹھہرے نا ان جذباتی ہوئے کھڑے ہو آخیا بھتیجے پرے ہو جا مینوں اوہ دے میدان وچوں جنت دی خوشبو آ رہی چاچا مینوں پتہ لگ گیا تانوں خوشبوواں تے آ جائیاں نے مینوں جبریل بھی آ کے دس گئے
تواڈے چاچو واسطے جنتیاں ہوراں استقبالی جنت تیار ہو گئی تے بھتیجے پیچھے نہیں ہٹدا جانا چاچو ایک دن میں بیٹھا روندا پیا سی ابو چیتے مینوں ایسی روندا پیا سی تساں آ کے میری کنڈ تے تھاپڑی ماری سی تے نالے مینوں آکھیا سی بھتیجے زندگی کے بندے نو ابو چیتا ہی جنہ مرضی علم آ جائے جنی مرضی شان مل جائے جنہ مرضی مقام مل جائے پیسہ مل جائے بندے نو دھکے نال ہی ماں باپ یاد آ جائے تساں میری کنڈ تے تھاپڑی ماری سی نالے آکھیا سی بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم جی زندگی کے تینوں باپ چیتا آ جائے تے میرا چہرہ تک لیا میرا چہرہ بھی تیرے ابو نال ملدا جلدا سکے جو بھرا سن میرا چہرہ ملدا جلدا چاچا اج رج رج کے ویکھ لین تے چلو میں ابو نہیں دیکھ سکے آخری بار اپنا تے چہرہ تک لین دے ساڈے معاشرے اندر جنہ بھی شریک ہے جنہیں لڑائی ہے جھگڑا ساری چاچیاں نال جنہ بھی شریکا چکی پھرنے ہیں چاچے دیاں پتراں نال انہاں بیویاں نے اپنی اولاد نو سبق یہ دینا اے تیرا شریک آ تیرے ماموں نے تیرے خالہ نے ماموں نے خاوند تے رشتہ داروں شریک دے دیکھی اولاد نو پٹیاں پڑھاوے گی شریک اے شریک سن لو کان کھول کے سن لو اوے شریک نے سرکار دنیا کو جان لگے آکھیا کسی نے میرے کو قرض لینا تے بولے ایتھے تو بندہ کھڑا ہوندا آندا سنے نبی جی میں نہیں سی بولنا پر تو سامنے والا آکھے کوئی کسی پیسے لینے تے گل کرے میں تواڈے کولوں 3 دینار لینے نے یا 3 درہم قرضہ لینا میرے سونے نبی نے ائی نظر ماری ایتھے حضرت عثمان بھی بیٹھے ہوئے نے رضی اللہ تعالی عنہ ایتھے اور بھی سونے میں یار بیٹھے ہوئے نے عبد الرحمن بن عوف کتے مالدار نے وہ بھی ایتھے بیٹھے ہوئے آپ فرمان لگے اور میرا چچے دا پتر فضل بن عباس کیتھے میرے چچے دا پتر کیتھے حضرت فضل بن عباس رو کے کھڑے ہوئے آکھیا چچے دا پتر اپنے چاچے دے پتر دا قرضہ تے اتار دے میرے سونے نے آواز ماری اپنے چاچے دے پتر نو آواز ماری چاچے دے پتر شریکے نہ کمایا کر بنا کے رکھیا کر آج میرے سونے نبی جان لگے دس کے جا رہے اے شریک نہیں ہوندے اے کوئی پرا ہوندے آکھے میرے چاچے دے پتر فضل بن عباس کھڑا ہوئے نا جی سونے میں حاضر آخر چاچے دیا پتران اینا قرضہ دے ہونی ادا کر اس بات چاچرا دعایا نہ کر نبی علیہ السلام دا فرمان ہے جندا باپ فوت ہو جائے اپنے چاچے دے پیر پھل لو ایویں جویں اپنے ابو دے پیر دبان دیو اینا ثواب صحابہ کہنے لگے نا نبی علیہ السلام رو پینا آپ اندے پتر نو کہنے لگے اوے جوانا تو ہوئے کون آج محمد دی عدالت جی آگے اپنے ابو دی شکایتاں لان لگ پہلے خبردار مدام کل کوئی نوجوان اپنے باپ دی شکایت لائی آج میں جان لگیا مور لائی جاننا لگا نبی انتا و معلوم کا لے ابھی کم اور سونا تو دے ماں دی گل کرنا آمرے محمد کو پوچھ اللہ نے باپ دا کنا حق بنا دیتا ہے اور تمہیں تیرا سارا مالی تیرا جسمی تیرے باپ دا تسی اوہنی کر سکتے یہ چاندے ہو دنیا سلام کرے یہ چاندے ہو جتھے پیر رکھیے خیر ہو جائے یہ چاندے ہو دریا جی میں ڈگ پئیے کسے معاملہ بنے دریا کی لہر چوک کے اپنی باہر سڑ دے
جا جا کے ماں پیو دے پیر پھڑ لے، ماں باپ نو راضی کر لے، تینوں دریا دیاں لہراں ڈوبن گیاں نہیں بلکہ تینوں تار کے دریا چو پار پھیر دینیاں۔ اے ماں باپ دا فرما بردار آسمان تو بھی ڈگ پے جیوں دی حیاتی ہے کہ ان کا بال نہیں ویگا ہو سکتا۔ اے ماں باپ دا فرما بردار جتھے پیر رکھے گا میرا اللہ اتھی خیرہ فرما دے گا۔ اللہ جنہ دے ماں باپ زندہ نے اے اپنے باپ نو مناؤ، اپنے راہ ساؤں لگیاں، اپنے پیو دی چٹی داڑھی پاڑ کے آدھی پگ لا کے ائی داڑھی پیو دے اپنے داڑھی تے ائی پیو دے صافا مارے او تو آواز آئے گی پگ لا کے پیو داڑھی تے مارنا پہ ہن بول آنا کی اوے نا تیری دعا قبول ہوندی ہوئے سٹی ماں دے پیراں تے بیٹھ کے ماں دے پیر پھڑ کے دعا منگی، اوے باپ دے پیر پھڑ کے دعا منگی، دشمن دا تیر کلاشن ڈاکو تے چور گھیرا پان تینوں گولی مار لگن ایک بار آسمان والے دیکھ کے کہہ دی مال کا میرے تے میری ماں راضی، میرا باپ راضی، اللہ دی غیرت دی قسم آن والی گولی مس ہو جائے گی اور خیر نہیں چلے گا۔ کیوں؟ تو رب دے سامنے ماں باپ والا عمل پیش کر دیتا ہے۔ جا بخاری پڑھ کے دے جڑا ماں باپ دا فرما بردار موت دے منہ چ ہوئے ماں دے پیو دا نام لوے سو جا میرے تے میرا ماں باپ راضی، اللہ موت دے منہ چوں بچا لے گا۔ دعا فرماؤ اللہ ماں باپ دا فرما بردار بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ حضرت مولانا ابو یاسر گوگی صاحب جو رب دل کے نال والدین کی فرما برداری کے بارے تحقیق فرمایا تھا اللہ سلامت کی توفیق عطا فرمائے۔ تو میں بلا تحقیق دعوت دینا محترم جناب